السلام علیکم ویورز، میں تھوڑا دوست علی باکر تے تو ساڈے تے پیو سارا یوٹیوب چینل علی باکر ولاگ اج سا فرینڈ تو اکو دکھے سو سارے گاؤں دے وچ سارے علاقے دے وچ میرے ایک بھانجا ہے اوندی شادی تھیندی پئی ہے اساں جول کے اوندا منظر تو اکو دکھین دے ہیں تے امید کریں دے ہیں تو اکو ساڈی ویڈیو ضرور پسند آسی اگر تو اکو ساڈی ویڈیو پسند آوے سارے یوٹیوب چینل علی باکر ولاگ کو سبسکرائب کرے سو ساڈی ویڈیو کو لائک کرے سو اور نال گھنٹی دا نشان ضرور دبا دے سو تاکہ سارے نویں آون والی ویڈیوز دی نوٹیفیکیشن تساں تک ریگولرلی پہنچدی رہے بھجے ہن جول کے اساں تواکو شادی دا منظر دکھیندے ہیں کیا ہے